حضرت سیدنا صہیب رضی اللہ تعالی عنہ صہیب رومی نبی پاک دے صحابی فرماندے نے رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا پہلے زمانے دے اندر ایک بادشاہ سی کان مالک فی من کان قبلکم وکان لہ ساحر بادشاہ سی او دا ایک جادوگر سی کیونکہ بادشاہ کافر تے دہریہ سی خدا پاک نو نہیں سی مندا حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیہ الصلوۃ والتسلیم تو بعد ہویا دہریہ سی جدو خدا پاک نو نہیں سی مندا نبیاں نو کی مننا کم وقت نے ایک بات ایک رکھیا ہوا سی جادوگر جادوگراں نو ہی نیڑے رکھدے سن کیوں عالم ہوندے نہیں سن علماء تو ہدایت آسمان دی لیندے تے رحمتاں ہونیاں پھر انہاں پوریاں کرنیاں ضرورتاں جادوگراں تو پوچھ لئیاں کی ہونا کی نہیں فلان ہونا جو کوڑا ہونا مار دینا کبھی تکا صحیح بھی چل جانا ہے کبھی غلط ہو جانا ہے کبھی صحیح ہویا جو تکا بارہ جویں بھی ہونا ہونا بادشاہ نے جادوگر رکھیا جادوگر بڈھا ہو گیا آخری وقت نو اپڑیا ہے کہن لگا بادشاہ میں جان والا ہو گیا ہاں کوئی اپنی بادشاہی دے وچوں مینوں بچہ دے دے جنوں جادو فن سکھا دیاں تیرے اگوں کام آوندا رہے گا بادشاہ نے ایک بچہ بلایا لیکن بچے دی خوش نصیبی آنا جادوگر وال سی پر جدروں آندا سی آنا سی اس پاسوں رستے دے اندر ایک اللہ والا حضرت عیسیٰ علیہ السلام دی امت دا ولی رہندا سی راہب جنوں کہندے نے ساڈی بولی درویش جنوں آکھدے نے فقیر کلیاں والے فقیر اس زمانے وچ ہوندے سن راہب جڑے اپنا دین بچاؤن واسطے بادشاہاں یہو جے کافراں تو بچ کے جنگلاں دے وچ سر دے کے بیٹھے ہوندے سن بھئی یہ ظالم نے انہاں نال لڑ سکدے نہیں تے اپنے آپ نو بچاؤ جویں ہو سکدا ہے سر لو وکھرے ہو جاؤ کلیا بیٹھا اور رستے کے اندر آیا بادشاہ جادوگر دے سپرد کیتا تو اینو سکھا دے شامی گھر ٹر جاندا ہے روزانہ آ جاندا ہے جادو سیکھن واسطے نظر پئی اس درویش کلی والے وے یہ قسمت جاگن لگی ہے شوق اٹھیا ہے آ بھی کوئی اللہ کا بندہ بیٹھا ہے کیوں نہ ہوئے چاٹے دے گڑ بھی بہ جاواں فقاد الیہ وسمع کلامہ قسمت جاگنی سی بیٹھ گیا تے گلاں سنن لگ پیا تے سیانے فرماندے نے کئی بار عشق سندیاں ہی اٹھ پیندا ہے ہاں ہر ایک واسطے دیدار دی لوڑ نہیں پیندی کئی بار سنیا ہی پامبڑ بل پیندے نے سندا گیا وے دل وچ محبت پی گئی گلاں مدن دین لگ پیاں کیونکہ حق دیاں گلاں سن کہ حق مڑ دل تے چوٹ ماردا ہے فطرت دے قریب جو بندے نو کردا ہے حق ہوئی فطرت اس واسطے خوش نصیب لوگ اللہ والیاں دیاں رب دے پیاریاں دیاں رب سونے دے دین حق دیاں گلاں شوق نال سن دے نے تاکہ ہو سکدا ہے دل وچ اتر جاوے جدوں بھی جادوگر وال آونا رستے دے اندر درویش کول بھی تھوڑا وقت لا لینا
ہویا ہے آخر درمیان دے اندر آؤندیاں وقت لگن لگ پیا جادوگر آندا ہے بچیا اینا وقت کیوں لاؤنا کتھے رہنے ادھروں گھروں وقت نال نکلنا ہے پھر کدھر لگا جانا ہے بچے واسطے پریشانی بن گئی ہوں میں کی دساں اینو جا درویش نو پوچھیا راہب نو پوچھیا فقیر دس ہوں میں کی کراں مینو کٹ پیندی نابالغ بچہ ہے اللہ مینو کٹ پیندی ہے کی کراں دس انہیں آخیا جا وہ حکیم سی جاندا سی میرا بھی حال ہے کہ میں تے آپ کلیاں سر دے کے بیٹھا وا کلی وچ یہ بچے نے بچارے نے کتوں بچاؤنا ہے کہن لگا پترا اے نہیں کر جدو جادوگر کول جاویں کیا کہ دیر کیوں کیتی ہے تو آکھی گھروں ہی دیر نال ٹریا سا گھر والے ڈک لیا سی تے جدو گھر والے پوچھن دیر نال واپس کیوں آئے تو آکھی جادوگر نے ڈک لیا سی اس طرح گول مول کر کے تے اپنا وقت لنگائی رکھ تے دسی نا تیری مہربانی میرا نہ دسی کدھر میرے نال انج دا معاملہ نہ کر دے بادشاہ ظالم کافر میرے نال انج دا کام نہ کر دے جڑا میرے کو برداشت نہ ہو سکے مت اپنا ایمان کھوا بیٹھا میں اپنی کمزوری ویکھ کے سر تمی بیٹھا وا پاسے بیٹھا وا تیری مہربانی میرا نہ دسی تینوں میں طریقہ تے گر سکھا دیتا ہے بس اسی طرح ہی چلدا رہو پر کان امر اللہ قدرا مقدورا لیقضی اللہ کان امرا مفعولا اس ذات دے کم واللہ غالب علی امری ڈاڈا ہویا او دی حکمت انہیں ظاہر کرنا ہی سی کیوں تاکہ اس راہب دا ایمان دا بھی امتحان ہو جاوے بچے دا بھی ہو جاوے اگوں جو رنگ رب وکھانے سن وہ رنگ بھی سارے ظاہر ہو جائیں ہوں قدرت والا کی کرتا ہے سونے رب نے لوکاں دے آن جان دے راہ وچ کوئی بلا پیدا کر دیتی ایڈی وڈی رستے رک گئے ادھر والے ادھروں ادھر والے ادھروں رہ گئے آن جان بند ہو گیا گزر ختم ہو گئی ہوں بچے بھی اتوں لنگنا سی بچے نے جدو ویکھیا رستے دے اندر بلا نو کہن لگا الیوم عالمو الساحر افضل ام الراہب افضل اج پتہ لگنا ہے جادوگر افضل ہے یا وہ فقیر افضل ہے راہب جڑا بیٹھا بزرگ فرماندے نے یاد یہ شک سی اس واسطے کیا نابالغ بچہ ہے تے جے شک نہیں تے پھر انہیں گل اس واسطے کیتی ہے جے اس واسطے کیتی ہے تاکہ رب شان وکھاوے میں راہ والے پاسے جڑا عقیدہ رکھنا وا اور پک جاوے جی حضرت ابراہیم علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا سی یا مولا مینوں دس مرد وکھا دے سی مردے کیویں زندہ کرنے اللہ پاک نے فرمایا وَلَمْ تُؤْمِن کیا ایمان نہیں رکھنا ہے عرض کرنے نے سونے ایمان پہ رکھنا وا وَلَكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي دل بے قرار ویکھنا چاہندے میں ویکھ کے سکون کر جاؤں گا حضرت بچہ بھی اسی طرح ہی پھر انہیں آخیا
کہ دل سکون چ جاوے گا بے قرار رہندا ہے ویکھاں دے صحیح مولا کیڑے پاسے رب سونے دا بندہ کیڑا ہے رب دا بندہ کیڑا ہے جدوں یہ خیال آیا پتھر اٹھایا اٹھا کے کہندے اللہم ان کان امر الراہب احب الیک من امر الساحر فاقتل هذه الدابہ حتی یمضی الناس فرماها فقتلها او میرے اللہ جے راہب سچا ہے جے فقیر درویش تیرا سچا ہے جادوگر سچا نہیں اے پیارا ہے او نہیں ایس پتھر نال ہی اے جانور مر جاوے پتھر سٹیا جانور مر گیا کیوں مریا تقدیر منتظر سی فقیر آج تیرا راز کھولنا او بچیا تیرا راز کھولنا اج امتحان ہو جان گے تیرا راز کھولنا کنا چیر چھپیا رہے گا سیانے کہندے نے عشق دے مشک کدی چھپ دے تینوں ظاہر کرنا ہے تیری خوشبو پھیلے گی جدو دنیا نے کم ویکھیا آیا واپس راہب دے کول آ دسیا حضور میں تے اج کم کر بیٹھا ہاں اے بنیا انت اليوم افضل منی راہب کہن لگا پترا چیتا کر لے تو میرے نال اونچا ہے میں پیچھے رہ گیا ہوں تو افضل ہے ہن پتہ نہیں انہیں آج ہی کیتی ہے یا حقیقت سی جو بھی قد بالغ من امرک مارا وانک ستبتلا تیرا اج معاملہ ظاہر ہو گیا ہے تو ہن تیار رہی تیرے تے ازمائش امتحان آن لگا کی آن لگا ہے امتحان آن لگا ہے جادوگر ویخ اپنا راہب کیویں حکمت نال چلایا ہے ایک دم نہیں آخیا خبردار جادوگر ول نہیں جانا حرام جاندا سی بچہ ذرا چوگ لا ہی لو جدو لگ جاوے گا مولا پہ کھچ لائے گا اسی طرح اللہ دے فقیر کرتے ہیں الف اللہ چمبے دی بوٹی بوٹی الف اللہ چمبے دی بوٹی مرشد من وچ لائی اندر بوٹی مشک مچایا مچایا اندر بوٹی اس مشک مچایا جا پھلا تے آئی اندر بوٹی مشک مچایا جا پھلا تے آئی اندر بوٹی
مشیق مچایا جا بھولا سے آئی نفی اثبات پانی مل جا جا بھولا سے آئی چمبے لائی یار پانی ملیا ملیا نفی اثبات پانی ملیا ہر رگ ہر جائی اندر مشرق بچایا کیا بھولا آئی مرشد باہو باہو جیوے شالا مرشد باہو جے لائی راہب صاحب فرمان لگے راہب صاحب فرمان لگے رب دا فقیر درویش فرمان لگا پترا امتحان نہیں پر مہربانی کری فلا تدل علیہ میرا نام دسی میرے تو کم پا رہے ہن کی کرن لگ پیا بچہ کان یبرئ الاکمہ والابرص ويداوي الناس من سائر الادواء مادر ذات انیاں نوں اکھاں دین لگ پیا حکمت نال پیار ہویا مادر ذات انیاں نوں پھل بیری والیاں نوں شفا دین لگ پیا بیماریاں والے آن لگ پے شفاواں مل رہی ہیں گل کھل گئی بادشاہ دی گھر پہنچی ایک بادشاہ دی کچہری ایک نبینا رہندا سی اونوں پتہ لگا فلانا جڑا بادشاہ دے کول بچہ ہوندا جادوگر کو او تے کم کردا ہے پیا کہن لگا پترا تیری مہربانی مینوں اکھاں دے فقیر اللہ دے میں سنے تو شفا دینے لفظ غلط بول بیٹھا فوراً آخدا ہے میں شفا نہیں دیندا شفا دین والا اللہ ہے میں دعا ہی کر سکنا وا پر جے کسے ویلے موج بیٹھا بھی ہوے تو پھر موج اندی نہیں جو آپ ہی ہونا نا نا اس لیے غلبہ ہونا اللہ رب العالمین دے تصرف دا پھر کسی ویلے وہ شان وکھاؤن دے آوے دین بھی کر چھڑدا ہے جو حضرت موسیٰ جان درخت والے
درخت تو ندا آن لگ پیندی ہے انی انا اللہ رب العالمین. او موسیٰ میں پروردگار ہاں سارے جہاناں دا. صدا آندی ہے درخت تو. موسیٰ کلیم اے نہیں سمجھتے یہ درخت مولا سونے نے اپنی قدرت نال تصرف فرمایا, اپنی شان ظاہر فرمائی ہے جی میں ظاہر کر سکتا اسی طرح ہی اس لال باغ نے شان ظاہر درخت تے فرمائی تھی. ہوں بھاویں آواز درخت کو بھی سنی سی پر درخت بھی نہیں سی نہ درخت نے جوگا سی, یہ درخت دے پیدا کرن والے دی سی. حضرت موسیٰ نو یقین ہو گیا وے اے درخت نہیں بولن والا ہو رے جتھوں بولدا پیا اے ہو. بزرگ فرماندے نے جھلیا جے درخت تے رب اپنا جلوہ وکھا کے اپنا تصرف وکھا کے درخت تو ندا کر سکتا ہے تے پیغمبر یقین کیتی کھڑا ہے اور سمجھ لے جنوں اپنا خلیفہ آکھیا سو درخت نو خلیفہ نہیں فرمایا, جنوں اپنا خلیفہ آکھیا سو کسے ویلے جے او دے تے شان وکھان تے آ جاوے او دے کوئی شان ظاہر جا کرے زبان اے دی ہلے بولنا او دا ہوے آواز اتھے سنی وے بولن والا ہور ہوے مولا تعالی دی جان. لیکن رب رب وان تنزل رب رب ہی رہندے بھاویں نزولی مرتبے وچ آوے والعبد عبد وان ترقا بندہ بندہ ہی رہندا ہے بھاویں ترقی جتنا مرضی کر جاوے. درخت خدا نہیں بنیا خدا درخت نہیں بنیا بندہ خدا نہیں بندا خدا بندہ نہیں بندا. لیکن اتنا ضرور ہے وہ جدوں چاہندا ہے فقیر دے اپنے بندے دے منہ چوں بول سمجھ نہیں آئی. لمبا نہیں کرتا. نبی نے اکھاں ملیاں نے بادشاہ کول جا بیٹھا بادشاہ دی کچہری دا جو سی بادشاہ کول جا بیٹھا انہیں آخیا خیر کوئی آ چانن کتوں لے آئی کہندا بادشاہ او جڑا تیرے جادوگر دے کول بچہ نہیں آوندا اس تو لیا اونے دتا. سمجھ نہیں آئی. میں لفظ مسلم شریف تو پڑھا لیکن ہدایا فاتح بے ہدایا کثیرہ یہ پرانی سنت الہی ہے جی. اللہ تعالی عقل بھی دے چھڑدا ہے جنہ تے فیض کرنا ہوندا ہے وہ ہدیے تحفے لے جاندے نے بھئی آخر یار کچھ لینا جو ہے تو کوئی ایسا بھی تے اگلے دا دل خوش کریے. وہ ہدیے بہتے سارے لے گیا تے جا کے دتے حضور سارا کچھ تہاڈا ہے جے شفا دے دیو مینوں. انہوں فرمایا انی لا شفی احدا انما یشفی اللہ. شفا دینا رب دا کام ہے. میں کینوں صرف میں تے دعا کر سکنا میں دعا کراں گا. فین انت آمنت باللہ دعوت اللہ فشفاک اللہ. ہن شفا دینی رب نے. بڑی حکمت بھی بچے کو آ گئی بھائی. سونے نے یہ بھی سکھا دیتا کہ ہوں اگلے نو کیویں سدنا آپ نے آ گیا دوجے نو کیویں بلاونا. انہیں آخیا بھائی گل شفا دینا رب میں نہیں دینی.
تے پھر تینوں کچھ کرنا پینا جے تو رب نو لویں من تے بادشاہ نو جڑا رب مننا ہے وہ چھڈنا پینا ہی وہ چھڈ دے میں دعا منگنا اللہ تعالی شفا دے دے وہ سکھا گل ٹھیک ہے اللہ پاک دے ایمان لے آندا اسلام قبول کیتا شفا مل گئی بادشاہ کول آیا بیٹھے بادشاہ کہندے او کنے اکھاں دتیاں نی قال ربی کہن لگا میرے پروردگار نے دتیاں نے کہن لگا بادشاہ والا کربن غیری خیر ہی اج میرے سوا بھی تیرا کوئی رب ہے وے انہیں آخیا ربی و ربک اللہ میرا تے تیرا دونوں دا رب اللہ ایویں دھلے کیویں پیا فاخذہ بادشاہ ظالم سی دہریا سی پھڑیا سزا دینی شروع کر دیتی ون سمنے عذاباں وچ مبتلا کر دیتا جدوں سزا ملی تے پوچھیا دس کون ہے تیرے پیچھے انہیں آخیا لڑکا ہی بادشاہ کہن لگا لیو بچہ آ گیا بادشاہ کہن لگا پترا سنیا ہے تیرا جادو استاد تو ہی ود گیا استاد تیرا دے جادو سارے سامنے کردا سی پر انیاں نو اکھاں نہیں کدی دے سکیا فل بیری والے بیماریاں شفا بھی نہیں دے سکیا ایک ہی پیا کرنا ہے انہوں نے کدی ان کا کام نہیں کیتا کہن لگا بادشاہ کہن لگا خیر ہی جادو کتوں لیا بچہ کہن لگا میں کسی نو شفا نہیں دینا اللہ شفا دے بادشاہ انہوں بھی پھڑ کے نال رکھ لیا انہیں سزاواں تے عذاباں وچ اللہ کہندا دس ہوئے تیرے پیچھے کون ہے بچہ سی استاد ہوراں نے فرمایا سی پتر میرا نام نہ لوی تیری مہربانی پر بچے کول نہیں پہنچائی گئی سزا اخیر دس بیٹھا حالانکہ وعدہ کیتا سی لیکن قائم نہیں رہ سکیا بچے ہون دی وجہ نال سمجھ نہیں لگی دو جواب دیتے نے بھی ادھر عہد ہویا ہے ایک جواب یہ دیتا ہے نابالغ بچہ سی بیچارہ اندر تے کی گناہ ہونا تے یا پھر یا بھی جے بالغ سی تے پھر وہ یہ نہیں سی جاندا کہ بھئی اونوں بیچارے نو کدوں نہیں ہوئی سمجھیا بھی یار انہوں چھوٹی موٹی جویں سانو سزا دین لگا ہے اسی طرح دی کوئی سزا دے کے جان چھڑ دے گا گل خیر اس ظالم نے راہب نو سزا دی راہب صاحب جدو آئے نے کہن لگا بادشاہ جان دینے کا اپنے دین تو پھر جا نہیں تو بڑی سزا دیاں گا انہیں آخیا نہیں میں اپنے دین تو پھر سکتا نہیں سزاواں جڑیاں دے سکنا دے لے انہیں آرا منگایا راہب دے سر تے رکھیا دو ٹوٹے کر گیا مارے ہن واری آ گئی لڑکے دی لڑکے نو کہن لگا ایویں کراں گا پھر جا دین اپنے تو انہیں انکار کیتا انہیں اپنے درباریاں نو آکھیا شابش لے جاؤ اینو فلاں پہاڑ دے اوتے کھڑا کر کے تیر مار ختم کر دو لے گئے پہاڑ دے توجہ بچہ کہن لگا اللہ انہاں دے شر تو مینوں تو ہی بچا سکنا ہے ہن مینوں بچا تے انہاں نوں تباہ فرما
پہاڑ ہلیا، سارے ڈگے، پہاڑ دے وچ غرق ہو گئے، بچہ محفوظ رہ گیا۔ اس ذات دا کیے بھاویں پہاڑ نو چا ہلاوے یا پہاڑ دے وچوں اگ چا بناوے، اگ لگدی لگدی اینی پھیل جاوے کہ وڈے تو وڈے جہازاں کول بھی بجھن چ نہ آوے۔ اگلی گل میں نہیں کرنا، اس ذات دا کیے توجہ ہے۔ اللہم اکفنیہم بما شئت، مولا جی میں بھی جانا بچا لے۔ فرجف بہم الجبل فسقطوا، سارے ڈگے ہلاک ہو گئے۔ بچہ ٹریا تے بادشاہ دے کول آ گیا، بادشاہ کہن لگا دس ہوئے میرے بندے کدھر کر آئے ہیں، تیرے نال بھیجے تن انہاں نال کی ہوئی؟ انہیں آخیا مینو تیرا بچائے، انہوں نے ہلاک جگی تھی۔ بادشاہ نے آخیا اٹھو فلانے فلانے اٹھو، تسی لے جاؤ، وہ تو رہ گئے نے پر تسی نہ رہا جے، شابش تگڑے ہویا جے، پتا کوئی نہیں بے وقوف نو متھا کہ پیا لاؤنا وا۔ ہوں کہن لگا ان کرو ایک بیڑی بناؤ وڈی ساری، بیڑی دے وچ باؤ سمندر نال بھی وچکار جا کے گھر کر دے، جے منے واپس پھر جاوے ٹھیک، نہیں تے سمندر دے وچ گھر کر دے آ جے۔ جدو گئے نے نال سمندر دے پہنچے نے، پھر اس فقیر اللہ دے بچے نے پھر عرض کی او مولا سونیا مہربانی فرما انہاں نوں لے لے جویں لینا وے، مینوں بچا لے سونے پروردگار صدقے جاواں۔ بچے دے مہربان جو ہویا کھڑا سی، وارث شاہ رب مہربان ہوئے تے کھیتوں دے بھجیاں دان دے۔ ہن فقیر دے بھجے دانے نے ویکھ اونوں اوتھے اللہ تعالی نے شہید کیا کرائے، اے دے تو رب سونے نے ایڈے ایڈے کام تے معجزے تے شاناں چا وکھائیاں نے۔ معجزہ حضرت موسیٰ علیہ السلام نال کرامت اس فقیر بچے دی بھی بندی۔ توجہ فرما، جدوں بچے نے بد دعا کی تھی وہ بھی غرق ہو گئے، بچہ پھر بادشاہ دے کول آ گیا۔ بادشاہ کہن لگا سنا کی بنیا میرے یاراں دا، او میرے نال دیاں دا کی بنایا یا انہاں فرمایا وہ غرق ہو گئے نے، اللہ نے انہاں نوں غرق کیتا ہے۔ بار بار نام اللہ دا لیندا سی تاکہ ایدے دل وچ او دی عظمت بیٹھے۔ سمجھ نہیں لگی؟ جڑے سچے نے بنایا وہ سچے دی شان بنے، او دا ذکر ہوے، او دی یاد ہوے، ان دے سامنے ذکر ہوے، آپے مننے۔ بادشاہ پریشان ہو گیا، بچہ تو لے دے گیا چنگا، میں ایڈی بادشاہی والا بادشاہ، میں خدا بن کے بیٹھا، یہ اینا سارا ہے رب سونا پھر ایویں کردا نہ چڑیاں دے ہتھوں بعد مراؤن تے آیا ہے، دکھاندا پیا کہ میں ویکھ بچے دے ہتھوں تو رب بنیا بیٹھا، میں تینوں وکھانا تو میرے ایک بندے بال برابر بھی نہیں جنہاں تے میں مہربان، تو کتھے لگا پھرنا؟ وہی گل ہوئی، بچے نے جناب نہیں جناب بادشاہ دا جب چیتا گھما چھڈیا نا ہکا بکا ہویا تے بچہ کہن لگا گل سن ہن میں تینوں ول دسنا کہ میں تیرے کول کنج مراں گا، کنج نہیں مرنا، میں تو جویں مرضی مینوں ماری جا۔ وہ حیران ہو گیا، آخیا کمال ہے بھئی عجیب گل ہے بھی اپنے مرن دے آپ ہی ول پہ دسدا، یہ بھی انوکھی گل ہے نا، اپنے مرن دے ول آپ پہ دسدا۔
کہن لگا کی کراں، کہن لگا ان کل میدان لاؤ، دنیا کٹھی کر فی صعید واحد، جدو لوگ کٹھے ہو جان گے مینوں سولی تے لٹکاویں، پھر کسی نو تیر دیوی تو تیرے میں نہ سٹے، جن مرضی سٹے گا میں نہیں مرن لگا۔ وہ اے پڑھ کے آکھے بسم اللہ رب الغلام، یہ منہ وچوں دھکے نال ہی رب سونے دا ذکر کڈا، بسم اللہ رب الغلام، اللہ دے نام نال میں تیر سٹن لگا، جڑا لڑکے دا رب بچے دا رب میں او دے نال تیر پہ سٹنا، او دے نام دے نال، بسم اللہ رب الغلام۔ ہن بچے نو سولی تے لٹکایا ہے، بڑی دنیا بادشاہ اعلان سی، بڑی دنیا کٹھی ہو گئی، تیر انداز تیر کمان چو کھچن لگے آندا بسم اللہ رب الغلام، کم پٹی دے اتے جا وجہ، بچے نے سر اتنے ہاتھ اپنا سر زخم والی جگہ تے رکھے، رب سونے دا نام لے کے شہید ہو گیا وے۔ جسلے لوگاں ویکھیا اے تے بھئی واقعی بچہ حق ہے، بچے دا رب حق، اے بادشاہ میں خود بچے دا مقصد ہوئی سی، رب ایویں کرانا چاہتا سی کہ آ بے وقوف نو پتا کوئی نہیں، میں اس بچے تو اپنے دین حق دا اعلان منادی کرا دینی ہے۔ بچے جان دیتی ہے، عاشق ہک دی جان لکھاں دی ہدایت دا سامان بن گئی۔ لوگ کلمہ جو پڑھیا انہاں آکھیا بادشاہ وا تو جھوٹا ہے، بادشاہ کہن لگا اچھا جو تسی پھر گئے پھر جاؤ، میں ہن تہاڈے ساریاں نال اشر کراں گا۔ انہیں کھائی کھدائی وچ اگ بالی، اگ دے اندر بچے نو دھکا دتا، مومنا نو دھکا دتا، شہید ہوندے جا رہے نے۔ آخر ایک مائی صاحبہ بی بی صاحبہ دی واری آئی ہے، اچھل دے اندر بچہ چکیا ہے، مائی تھوڑی گھبرا کے پیچھے کھلون لگی، اگ جیسی بلا دے کے او جڑا گود دے اندر سی او بولے آندے مائیں لا تخافی انک علی الحق، اے اما گھبراوی نہ تو حق دے میں، مائی نے بھی چھال مار دیتی، بچہ بھی گیا۔ سونے رب نے بچے نو کی وکھا دیتا، او صدقے جاواں اسلام تیری عظمت تو شان وکھان دے آویں، جگ پھیرن دے آویں، بچیاں نال جگ پھیر چھڈنا ویں۔ ایک دم سجن ایک دم سجن ساڈا لکھ دم ویری، ایک دم سجن ساڈا لکھ دم ویری، ایک دے مارے مردے
جوایا جنم جوایا چور بنے در در دے لگیاں قدر کی جان جڑے مہارا نہیں سر دے جال سچے درد اس واقعے اشارہ اللہ دے قرآن 30ویں سپارے میں قتل اصحاب الاخدود قتل اصحاب الاخدود النار ذات الوقود اذ هم عليها قعود فرمایا رب آندا ہے کوئی برباد ہون او کھائی والے جسلے اوتے بیٹھے سن تے مومناں نوں چک چک وچ سٹی جاندے سن اللہ فرماندا او ویکھ رہے سن ساڈے مومناں نوں تو کی ظلم پہ کردے انہاں نال سمجھ نہیں لگی اسے بادشاہ دا حال سے اللہ تعالی بہتر جانے بعد اس کی بنیا لیکن اللہ تعالی نے حکمت والے فقیراں دے واسطے نال جگ دے مسلمان کر چھڑیا جگ نو تو دولت ایمان ملی گئی سمجھ نہیں لگی تو میرے سونا اگلے فرماتے نے بزرگ لوگ عقل کو تنقید سے فرصت نہیں ذوق نال کہتے عقل کو تنقید سے فرصت نہیں عقل کو فرصت نہیں عقل کو تنقید سے فرصت نہیں عقل کو تنقید سے عشق پر اعمال دنیا عشق پر اعمال یاد رکھ عشق دے کرے نمبر لے گئے عقل منداں اے مرانگا
عقل منداں اے عمران او بول بول رہے ہو عقل منداں عقل کو تنقید سے فرصت نہیں عشق پر اعمال کی اللہ تعالی مدنی محبوب پاک دا سرکار سونی رات دا سرکار ہے ساڈے جرم و خطا ظلم معاف کر اے اللہ میرے نال دا کوئی پاپی کوئی ہے تے تیرے نال دا کوئی فضل عظیم والا تے کوئی کریم کوئی نہیں تو کرم چا فرما دو شعر میں سلام دے پڑھاں گا تے جناب نعرہ تکبیر بیٹھ کے پڑھیا جی رحمت لاکھوں سلام شمع بزم ہدایت سلام شمع بزم ہدایت پھیلا جو سہانی گھڑی چمکا جس سہانی گھڑی چمکا جس سہانی گھڑی چمکا اس دل فروز ساتھ تیرا سلام مصطفیٰ جانے مجھ سے خدمت کے قدسی کہیں مصطفیٰ جانے دعا فرماؤ دعا فرماؤ دعا توبہ سے اللہم آمین سونا رب